شاہ بخاری لو روایت سن گل سن فنے شاہ بخاری اچ شریف ولیاں دے سجدہ دا ہن پھٹ گئے نے پہلو دے ولیاں دے سجدہ دا پاکاں دا گھر سی قربان جاواں ادھر ویکھ اوتھوں دا فنے شاہ بخاری انہیں بابے دا ذکر سنیا سڑ گیا انہیں آخیا لے ایسی دی تیسی اینو چل کے اوتھے ہی دبا وہ بھی اپنے آپ دی ولایت تے مغرور بھی رکھدا سی کوئی چار گلاں آ گئیاں ہونیاں نے کوئی چار گلاں آ گئیاں ہونیاں نے اوتھوں شیر پھڑیا سپ دا کھونڈا ہاتھ وچ پھڑیا سپ نو اسا بنایا فنے شاہ بخاری نے سپ نو اسا بنایا شیر دی سواری کی تے ٹر پیا راول پنڈی وال اچ شریف تو بہاولپور رستے دے اندر جسلے پہنچے بابے اور امام پری سرکار اللہ اللہ فرما رہے سن آپ نے باطنی نظر نال ویکھیا ساڈے نال مقابلہ کرن آوندا پیا مسکین نال مقابلہ فقیر نال کرن پیا آوندا ہے یہ ڈھڈے لے ڈھڈل کی کرے گا سرکار اور اتو ہی نظر فرمائی ادھا دھڑ فالج پہ گیا تھلے والا ادھا دھڑ ماریا گیا اس فنے شاہ بخاری دا ایک بابا افغانستانی کوئی ولی سی وہ پیر سی انہیں نظر کی تھی اندروں اندروں آندا لجپالا مہربانی فرما معافی لے دے غلطی ہو گئی ہے جڑا ٹر پیا غلطی ہو گئی معافی لے آپ نے اتوں ہی افغانستان والے بزرگ نے اتوں ہی بیٹھے امام پری سرکار وال گل ٹوری غلطی ہو گئی ہے معاف کر دے ہن اے تیرے مقابلے واسطے نہیں آ رہا ہن مہمان بن کے آ رہا ہے معاف کر دے فقیراں دا کام معاف کر دینا آپ نے فرمایا ٹھیک ہے یہ مہمان بن کے آ رہا ہے آپ ٹھیک بھی کرا سکتے ہیں مہمانی بھی کران گے رستے دے اندر ہی ٹھیک ہو گئے فنے شاہ بخاری سرکار ٹھیک ہو گئے جسلے اوتھے پہنچے نے جا کے کچھ دن رہے پہلے دن رہے نال انہاں دے فنے شاہ بخاری حاکم نال کافی ساری فوج بھی سی آپ نے نا غلاماں نوں حکم دیتا بلیو فوج کافی ساری مہمان بن کے آیا ہے تم کرو او جڑی آٹے دی مٹھ نہیں پئی اونوں چک سٹو پرات گننا تساں اوتے کپڑا جو پاؤ تے وچوں پیڑے کری آؤ تے کھوائی موٹھا آٹے دی پا دیتی پیڑے کر دیا کھواندے فوج رج گئی فنے شاہ صاحب بخاری ہوراں عرض کیتی حضور مہربانی فرماؤ میرا شیر تے سپ بھی کھڑا ہے انہیں بھی کھانا ہے آپ نے فرمایا اچھا ان کرو وہ میری گاں نہیں کھڑی وہ یہ شیر نو دے دیو تے جیڑی مرغی ہے نا وہ پھر دے دیو یہ سپ نو ہے انہاں دتی توجہ ذرا گاں شیر نو مل گئی مرغی سپ نو مل گئی آپ نے انہاں پوچھا حضور دے دیتا ہے خوراک دے دیتی فرمایا مل گئی مرید گئے جا کے ویکھیے بھی کھا لیا ہے خدا دی قدرت گاں بھی کھلوتی ہے تے مرغی بھی کھڑی ہے نہ سپ لبدا نہ شیر لبدا کیا جی یہ کی بنیا آپ نے فرمایا کوئی گل نہیں جڑا ڈاڈا سی وہ کھا گیا گاں کھا گئی شیر نو تے مرغی کھا گئی سپ نو انہیں آخیا حضور میری سچی توبہ ہے تہاڈی مہربانی تسی خیر نال مینوں واپس جاؤ کیا بات کیا بات سمجھ آئیے کوئی نہ سبحان اللہ
اللہ اکبر و کبیرہ. سجنا یہ اللہ والے لوگ، یہ ساڈے اللہ اکبر و کبیرہ، یہ ساڈے. آپ نے پھر چشت نو جتھے لکھیا نا فرماندے نے چشت اہل بہشت.